ایہہ آلو بخارے دا ہیگا جے تے ایہدی ہائٹ وی ہے، تہانوں تختی دے اُتے نظر آ رہی ہوئے گی، 5 میٹر ایہدی ہائٹ تے پنک۔ ایہہ آڑو دا پودا ہیگا، ایہدی 7، 7.5 توں 10 میٹر جیہڑا ہے نا ایہدی ہائٹ ہیگی اے۔ لوکل زبان دے وچ ناشپاتی دا ہیگا وے، 7.5 توں 12 میٹر ایہدی ہائٹ ہیگی اے۔ ایہہ درخت جیہڑا ہیگا، ایہہ ناشپاتی دا ہیگا وے۔ ایہہ موسمی تے ایہدی ہائٹ جیہڑی ہے نا، اوہ 8 میٹر ہوندی ہے۔ بیک سائیڈ تے جنے وی تہانوں پودے نظر آ رہے نیں، ایہہ موسمی لگا ہویا۔ لوکل نیم زیتون، زیتون دا درخت، 5 میٹر ایہدی ہائٹ ہوندی ہے۔ ایہہ بیک سائیڈ تے تسی ویکھ سکدے ہو، ایہہ زیتون دے درخت ہیگے نیں۔ تے ایہہ سامنے تہانوں ریسٹ ہاؤس وغیرہ، کیبن جیہے بنے ہوئے نیں، اوہ وی نظر آ رہے نیں۔ اوہ سامنے اوپن باربیکیو کر رہے نیں، کجھ لوک آئے ہوئے نیں۔ باقاعدہ ایتھے اک بہت ہی خوبصورت چھوٹی جیہی مسجد وی بنائی گئی ہے لوکاں واسطے، نماز ادا کرن واسطے۔ دا خالص ایتھے جیہڑا ہیگا انجیر دا جیم، زیتون تہانوں نظر آ رہے نیں، خالص شہد تے زیتون دا قہوہ۔ پراپر کچن اویلیبل ہیگا وے۔ ڈبل بیڈ روم ہیگا۔ باہر ایہہ ویٹنگ ایریا وی ہے وے۔ تے دوجی سر، ایہدا جیہڑا تسی مینوں 5500 روپے ایہدا رینٹ دسیا ہیگا وے، ایہہ 24 گھنٹے دا ہیگا؟ مثال دے طور تے ہن 2 وجے کوئی آ رہیا تے اگلے دن 2 وجے آؤٹ کرے گا؟ 11 وجے تک۔ صبح 11 وجے تک اوہنے آؤٹ کرنا ہے۔ 11:30، 12 وجے تک۔ ٹھیک ہے، مثال دے طور تے اج صبح کوئی 11 وجے آندا تے اگلے دن 11 وجے اوہنے آؤٹ کرنا ہے، چاہے راتی 2 وجے آئے گا تے اگلے دن 11 وجے آؤٹ کرنا ہے۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ جیہڑے رومز۔ السلام علیکم، کی حال چال نیں؟ امید کرنا تسی سارے ہسدے وسدے ہووو گے۔ میں ہاں شجاعت اعوان تے چڑھدے پنجاب توں ویکھن آلیاں نوں پیار بھری ست سری اکال۔ ویلکم کرنا تہانوں ساریاں نوں اج اک نویں دن تے نویں ویڈیو دے وچ۔ اج میں تہاڈے واسطے جیہڑی ویڈیو لے کے آیا، بہت ہی زبردست اک پلیس ہیگی اے، ضلع خوشاب، تحصیل نوشہرہ دے وچ کھبیکی اک جگہ ہیگی اے، جیہدے وچ ایہہ کنہاٹی باغ ہیگا وے، جیہڑا تہانوں اج وزٹ کراواں گا۔ اس باغ دے وچ کیہڑے کیہڑے قسم دا پھل ہیگا وے، اوہ وی تہانوں وکھاواں گا۔ تے اس باغ دا رقبہ کنا ہے؟ تقریباً 70 ایکڑ دے اُتے ایہہ باغ موجود ہیگا وے۔ ایہہ باغ دا وزٹ کرنے آں تے ایہدے اندر کس کس قسم دے پھل ہیگے نیں، اوہ وی تہانوں وکھانا واں۔ چینل تے ہنے آئے ہو، چینل نوں سبسکرائب کرو، ویڈیو چنگی لگے تے ایہنوں لائک کرنا، دوستاں نال شیئر کرنا، تاکہ مزید حوصلہ افزائی ہووے تے تہاڈے واسطے ایہو جیہی ویڈیوز لے کے آندا رہواں۔ تے چلنے ودھدے آں اپنی ویڈیو دی طرف تے تہانوں وکھانا واں، اس باغ دا وزٹ کرانا واں۔ ایہہ مین انٹرنس ہیگی اے جی، لکھیا welcome to کنہاٹی گارڈن۔ تے ایدھر اردو چ لکھیا ہے خوش آمدید۔ تعارف جیہڑا ہیگا ہے لکھیا ہویا، باغ دی ڈیٹیل لکھی ہوئی ہے کہ 70 ایکڑ دے اُتے ایہہ باغ مشتمل ہے تے 1934 دے وچ ایہہ باغ جیہڑا ہیگا ایہنوں شاہ پور ڈسٹرکٹ توں ٹرانسفر ہویا تے سرگودھا تے، مطلب کہ ایہہ پہلے حصہ تحصیل ضلع سرگودھا دے وچ آندی سی تے فیر خوشاب دے وچ۔ تے تھلے لکھیا ہویا لوکاٹ، انار، مالٹا، امرود، انگور، ناشپاتی، ایہہ سارے اس باغ دے وچ پھل موجود ہیگے نیں۔ تے ایہہ ایہدا مین انٹرنس ہیگی اے جی، کنہاٹی گارڈن۔ ایہہ ایہدی مین انٹرنس اے۔ ایتھوں اندر انٹر ہونا اے۔ اچھا، ایہہ جیہڑا تہانوں بوٹا نظر آ رہیا اے، ایہہ آلو بخارے دا ہیگا جے۔ تے ایہدی ہائٹ وی اے، تہانوں تختی دے اُتے نظر آ رہی ہوئے گی، 5 میٹر ایہدی ہائٹ تے پنک کلر تے ساری ڈیٹیل ایہدی لکھی ہوئی اے۔ ایہہ بوٹا جیہڑا ہیگا وے، ایہہ آلو بخارے دا ہیگا وے۔ تے ایہدی لیفٹ سائیڈ دے اُتے ایہہ جیہڑا بوٹا تہانوں نظر آ رہیا اے، ایہہ ٹاہلی دا ہیگا۔ ایہہ ٹاہلی دا بوٹا اے۔ لوکل زبان دے وچ ٹاہلی، شیشم ایہنوں کہندے نیں تے 10 میٹر ایہدی ہائٹ اے۔ پورا جیہڑا ہیگا نا ٹریک، ایہدے درمیان چ ایہنوں ٹریک دتا ہویا تے رائٹ سائیڈ دے اُتے، لیفٹ سائیڈ دے اُتے جیہڑا ہیگا نا مختلف اقسام دے درخت ہیگے نیں پھلاں دے۔ تے لیفٹ سائیڈ دے اُتے وی جیہڑا ہیگا اسے طرح مختلف قسم دے درخت ہیگے نیں۔ اندر انٹرنس ہو کے نا تھوڑا جیہا اگے آ کے تے ایہہ ایہدی ڈیٹیلز لکھی ہوئی اے انگریزی دے وچ وی تے اردو دے وچ وی۔ تاریخ قیام 18 اگست 1933، ڈسٹرکٹ بورڈ شاہ پور زیر نگرانی۔ تے ایہدے اُتے سارا لکھیا، سطح سمندر، بلندی، پھلدار پودوں، کس قسم دے پودے ہیگے نیں، کس قسم دے پھل ہیگے نیں، ایہہ ساری ڈیٹیل جیہڑی ہیگی نا ایہدے اُتے لکھی ہوئی اے۔ اسے طرح انگریزی دے وچ وی جیہڑا ہیگا ایہدی ساری ڈیٹیلز مینشن ہیگیاں۔ ایہہ درخت جیہڑا ہیگا وے، ایہہ لوکل نیم جیہڑا ہیگا میمل سلک کاٹن ٹری، تے ایہدی اونچائی 30 توں 40 میٹر ہیگی اے۔ ایہہ والا درخت جیہڑا ہیگا۔ تے نال ہی بیٹھن واسطے جگہ بنائی ہوئی اے۔ اسے طرح ایہہ جیہڑا پودا ہیگا مور، لوکل زبان دے وچ مور پنکھ، تے ایہدی ہائٹ 2 توں 3 میٹر ہیگی اے۔ اسے طرح ایہہ آڑو دا پودا ہیگا، ایہدی 7.5 توں 10 میٹر جیہڑا اے نا ایہدی ہائٹ ہیگی اے۔ تے ایہہ آڑو دا پودا اے۔ ایہہ جیہڑا درخت ہیگا وے، لوکل زبان دے وچ ساڑو، سائپرس، 18 میٹر ایہدی اونچائی اے تے باقی ساری ڈیٹیلز ایہدے اُتے لکھیاں ہوئیاں۔ ایہہ درخت ہیگا وے۔ ایہہ درخت لوکل زبان دے وچ ناشپاتی دا ہیگا وے۔ 7.5 توں 12 میٹر ایہدی ہائٹ ہیگی اے۔ ایہہ درخت جیہڑا ہیگا، ایہہ ناشپاتی دا ہیگا وے۔ ایہہ ڈیٹیل لکھی اے، جیہڑا لوکل نیم ہیگا ایہدا کنگھی پام، 6 توں 7 میٹر ایہدی ہائٹ اے تے ایہہ ہیگا وے اوہ درخت۔ ایہہ درخت جیہڑا ہیگا وے لوکل زبان دے وچ سفیدے دا ہیگا وے، 25 توں 30 میٹر ایہدی ہائٹ اے۔ ایہہ درخت جیہڑا تسی ویکھ رہے او، ایہہ سفیدے دا ہیگا وے۔ ایہہ جیہڑا درخت ہیگا وے، لوکل زبان شو فلاور، چائنیز روز، 2 توں 3 میٹر ایہدی ہائٹ اے۔ اچھا، ایہہ درخت جیہڑا ہیگا لوکل زبان دے وچ پاپولر ہیگا وے تے ایہدی ہائٹ 16 میٹر ہیگی اے۔ ایہہ درخت ہیگا جیہڑا اے اُتے نوں تہانوں نظر آ رہیا کیمرے دے وچ۔ اچھا، لوکل نیم موسمی تے ایہدی ہائٹ جیہڑی اے نا، اوہ 8 میٹر ہوندی اے۔ بیک سائیڈ تے جنے وی تہانوں پودے نظر آ رہے نیں، ایہہ موسمی لگا ہویا۔ اچھا، لوکل نیم گلاب تے 1 توں 2 میٹر ایہدی ہائٹ ہوندی اے۔ بیک سائیڈ تے تہانوں نظر آ رہیا، ایہہ گلاب دے پودے لگے ہوئے نیں۔ گلاب دا پھل جیہڑا، اوہدے ایہہ پودے نیں تے 1 توں 2 میٹر ایہدی ہائٹ اے۔ لوکل نیم زیتون، زیتون دا درخت، 5 میٹر ایہدی ہائٹ ہوندی اے۔ ایہہ بیک سائیڈ تے تسی ویکھ سکدے او، ایہہ زیتون دے درخت ہیگے نیں۔ سیاحاں واسطے ہر قسم دی سہولت اس باغ دے وچ موجود اے۔ کیفے ٹیریا، مسجد اور واش روم وغیرہ، ریسٹ ہاؤس، جگہ جگہ تے تھوڑے تھوڑے فاصلے تے ڈسٹ بن وغیرہ وی پئیاں نیں۔ ایہہ سامنے تہانوں بینچ نظر آ رہے ہونے نیں، ٹریک بڑے اچھے ایہدے اندر بنے ہوئے نیں۔ ایہہ فیر ڈسٹ بن تہانوں نظر آ گئی تے بہت ہی خوبصورت تے بہت ہی زبردست باغ جیہڑا ہیگا۔ چشمے دا تہانوں پانی نظر آ رہیا، آبشار چشمہ۔ تے سامنے تہانوں ریسٹ ہاؤس وغیرہ، کیبن جیہے بنے ہوئے نیں، اوہ وی نظر آ رہے نیں۔ اوہ سامنے اوپن باربیکیو کر رہے نیں، کجھ لوک آئے ہوئے نیں۔ پکنک پوائنٹ واسطے بہت ہی زبردست جگہ ہیگی اے۔ فیملی دے نال بندہ آ سکدا ہیگا وے۔ تے ہر قسم دا اس باغ دے وچ تہانوں پودا نظر آئے گا تے ہر قسم دا پھل دا پودا تہانوں نظر آئے گا، ہر قسم دے پھلاں دا پودا نظر آئے گا۔ تے اس ٹائم ٹریک جیہڑا ہیگا اوپر دی طرف جا رہیا۔ اوپر جا کے دیکھنے آں کہ اوپر دا کی ویو ہیگا وے۔ ایہہ وی پچھے کوئی پودا ہیگا وے، لوکل زبان جند، 5 توں 7 میٹر ایہدی ہائٹ اے۔ اس طرح کافی سارے ایسے پودے ہیگے نیں یا ایسے پھلاں دے توں علاوہ دوسرے ایسے پودے ہیگے نیں جیہڑے میں زندگی چ پہلی واری نام ویکھ رہیا تے اوہ پودے وی ویکھ رہیا۔ اوپروں تہانوں ویو جا کے دکھانا میں اس باغ دا۔ کیا بات ہے۔ چاروں طرف پہاڑ ہی پہاڑ نیں۔ السلام علیکم۔ ہاں جی عمران بھائی، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی جی۔ ایہہ درخت تہانوں جیہڑا نظر آ رہیا اے سیب دا درخت اے تے 5 توں 8 میٹر ایہدی ہائٹ اے۔ باقاعدہ ایتھے اک بہت ہی خوبصورت چھوٹی جیہی مسجد وی بنائی گئی اے لوکاں واسطے، نماز ادا کرن واسطے، نال ہی وضو خانہ وی ہیگا۔ بند کیتے نیں۔ اس تے بند کیتے نیں، پانی ہے، ہے نا؟ اچھا، ایہہ پودا جیہڑا ہیگا، ایہہ سفید شہتوت دا ہیگا، 12 توں 15 میٹر ایہدی ہائٹ اے۔ باقاعدہ خالص ایتھے جیہڑا ہیگا انجیر دا جیم، زیتون تہانوں نظر آ رہے نیں، خالص شہد تے زیتون دا قہوہ۔ پیور خالص جیہڑا ہیگا نا، اوہ وی ایتھے دستیاب اے، مل جاندا ہیگا وے۔ ایہہ ہن جیہڑا ہیگا ریسٹ ہاؤس میں تہانوں وزٹ کرانا، جیہڑے لوک ایتھے آ کے اگر رات رہنا چاہندے ہیگے نیں تے رومز وی اویلیبل ہیگے نیں۔ واش روم وی ہے۔ Proper rest house type dining لگی ہوئی اے۔ کچن۔ پراپر کچن اویلیبل ہیگا وے۔ ڈبل بیڈ روم ہیگا، اٹیچ واش روم ہیگا وے۔ شاور لگا اے۔ کموڈ، الماریاں۔ باقاعدہ بہن واسطے وی تن بندیاں دی سٹنگ صوفے ہیگے نیں۔ ڈیسنٹ گرمیاں دے وچ اے سی اویلیبل ہیگا وے تے بہت ہی اچھا ڈیسنٹ جیہا ماحول ہیگا وے۔ ایہدا کرایہ کتنا سر دسیا تسی؟ 5500 روپیہ اک روم دا۔ باہر ایہہ ویٹنگ ایریا وی ہے وے۔ تے دوجی سائیڈ دے اُتے میں تہانوں دکھانا واں، اوہ اس توں وڈا کمرہ ہیگا وے۔ ہے ڈبل بیڈ ہی اے، بٹ ایہہ کہ روم جیہڑا ہیگا اوہ اس نالوں وڈا ہیگا وے۔ الماری اویلیبل اے، سٹنگ ایتھے وی صوفے ہیگے نیں، ایتھے سٹنگ زیادہ ہیگی اے۔ ایہہ ریسٹ ہاؤس دا باہر the area ہیگا وے، ایہہ اوہدی باہر دی بلڈنگ ہیگی وے۔ ایہہ ریسٹ ہاؤس ہیگا، اگر کوئی رات رہنا چاہندا ہیگا وے تے اوہ ایتھے رہ وی سکدا اے۔ ہر چیز دی سہولت ایتھے موجود اے، کیفے ٹیریا، کینٹین، رہن واسطے کمرے تے بہت ہی زبردست پکنک پوائنٹ ہیگا وے۔ اچھا، ایہہ بھائی جان میرے نال موجود ہیگے نیں، ایہہ ایتھے ہی ہوندے نیں، ڈیوٹی کردے نیں تے ایہناں کول معلومات تھوڑی جیہی میں ایہدے بارے لے لینا واں۔ سر، ایہدا جیہڑا تسی مینوں 5500 روپے ایہدا رینٹ دسیا ہیگا وے، ایہہ 24 گھنٹے دا ہیگا؟ مثال دے طور تے ہن 2 وجے کوئی آ رہیا تے اگلے دن 2 وجے آؤٹ کرے گا؟ سر، 11 وجے تک۔ صبح 11 وجے تک اوہنے آؤٹ کرنا اے۔ 11:30، 12 وجے تک۔ ٹھیک اے، مثال دے طور تے اج صبح کوئی 11 وجے آندا تے اگلے دن 11 وجے اوہنے آؤٹ کرنا اے۔ چاہے راتی 2 وجے آئے گا تے اگلے دن 11 وجے آؤٹ کرنا اے۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ جیہڑے رومز وکھائے نیں، ایندا رینٹ 5500 اے، 5500، تے کھانا اویلیبل اے؟ کھانا سر علیحدہ ہوندا، کھانا جیہڑا اوہ جیہڑا آرڈر کوئی دیوے، اسی کھانا خود بنا لئی دا۔ ہر قسم؟ اگر آپ خود بنانا چاہے تو خود بنا سکدے آ۔ اچھا، خود بنان دی سہولت وی اے؟ ہاں جی، ہے سب۔ ٹھیک اے، اگر کوئی چیز اپنی نال لے کے آندے نیں، خود ککنگ کردے نیں تے اوہ بنا سکدے نیں؟ جی، جی، بالکل۔ ٹھیک اے، تے اگر کوئی فرمائش کردے نیں تے تسی ہر قسم دا کھانا اوہناں نوں تیار کر کے دے سکدے او؟ جی، جی، کھانا تیار کر دتا۔ ٹھیک ہو گیا، بہت شکریہ سر، thank you. اچھا، دوسری سائیڈ دے اُتے نا ایہہ تندور وغیرہ تسی ویکھ رہے او، اوپن تندور لگیا ہویا۔ ایتھے روٹی وغیرہ جیہڑا ہیگا بناندے نیں تے پورا دیسی ماحول ہیگا وے۔ اوپن اگر کوئی باربیکیو نال لے کے آنا چاہندا ہیگا وے، اوہ ایتھے اوپن باربیکیو وی کر سکدا ہیگا وے، کیونکہ اوہناں نے دسیا ہیگا کہ تسی اپنا کھان پکان کرنا تے اوہ وی اویلیبل اے، تسی کر سکدے ہیگے او اپنی چیزاں لیا کے۔ اگر تسی ایتھوں ایہناں نوں آرڈر کرو گے تے ایہہ وی تہانوں بنا کے ہر قسم دا کھانا دے دین گے۔ تے اندر جیہڑا کچن میں تہانوں دکھایا ہیگا وے، اوہدے چ وی تسی اپنی ککنگ وغیرہ کر سکدے ہیگے او۔ ریسٹ ہاؤس دے نال ہی باہر دوسری سائیڈ دے اُتے وی کافی سپیس پئی اے۔ ایتھے وی ہر قسم دے جیہڑے ہیگا پودے لگے ہوئے نیں۔ ایہہ لیمو دا لگا ہویا، بٹ ایہدی بیک سائیڈ دے اُتے لیمو دا پودا نظر نہیں آ رہیا اس طرح دے۔ ہاں جی، بالکل، بالکل، بالکل۔ اوہ پچھے سارا لیمو نظر آ رہیا اے، لیمو لگا ہویا۔ ایہہ وی لیمن لگا ہویا، نمبو لگا ہویا۔ اچھا، ایہہ امرود دا بوٹا ہیگا وے، 10 میٹر ایہدی اونچائی ہوندی اے۔ بیک سائیڈ تے تہانوں امرود دا بوٹا نظر آ رہیا ہیگا وے۔ ایہہ بوٹا ہیگا جی دن کا راجا، ڈے جیسمین۔ تقریباً 1.5 توں 3 میٹر ایہدی اونچائی ہوندی، ایہدی بیک سائیڈ دے اُتے ہی لگا ہویا نظر آ رہیا تہانوں۔ اس طرح ہر قسم دا پھل دا درخت، ہر قسم دے پھل بوٹے دا درخت، ہر قسم دا تہانوں جیہڑا ہیگا نا اس باغ دے وچ نظر آئے گا۔ تقریباً 70 ایکڑ دے اُتے مشتمل ایہہ باغ ہیگا وے۔ اچھا، ایہہ جیہڑا بوٹا ایہدے پچھے تہانوں نظر آئے گا، ایہہ پھلائی دا ہیگا۔ 5 توں 8 میٹر ایہدی اونچائی ہوندی اے تے ایہہ بوٹا جیہڑا ہیگا، ایہہ پھلائی دا ہیگا وے۔ اچھا، ایہہ جیہڑا پچھے ہیگا، ایہہ وہیکر ہیگا، 3 توں 6 میٹر ایہدی اونچائی ہوندی اے۔ ایہہ جیہڑا بوٹا ہے، پھل لگے ہوئے نیں چھوٹے چھوٹے، ایہہ وہیکر دا بوٹا ہیگا۔ بہت ہی سکون والی جگہ ہیگی اے تے بہت ہی دلکش نظارے ہیگے نیں اس باغ دے۔ رہائش وی اویلیبل اے، کھان پین we available اے، مسجد وی بنی ہوئی اے نماز واسطے تے بہت ہی زبردست۔ تے پہاڑاں دے درمیان دے وچ ایہہ اک باغ تے نال اک گھنا جنگل۔ اتنے قسم دے درخت تے لگے نیں ہر نسل دا کہ انسان جیہڑا ہیگا نا ایتھے آ کے دنگ رہ جاندا اے کہ ایسے ایسے درختاں دے ناں تے ایسی ایسی چیزاں جیہڑیاں میں پڑھیاں، جیہڑیاں میں زندگی چ پہلی واری پڑھ رہیا واں۔ تے اوہ بوٹا جیہڑا ہیگا، اوہ درخت جیہڑا ہیگا، پہلی واری ویکھ رہیا واں۔ ایتھے اک آبشار وی ہیگی اے، بٹ اوہ بند ہیگی اے اس ٹائم، اوہدا کوئی کم ہو رہیا ہیگا، نہیں تے اوہ وی میں تہانوں ضرور دکھاندا۔ واٹر فال جیہڑی اوہ اس ٹائم چل نہیں رہی، بند ہیگی اے۔ ایہہ ویکھیا، تہانوں دس رہیا نا، واٹر فال بند اے، نہیں تے ایہدے چ پانی جیہڑا ہیگا اس ٹائم، ایہہ سارے جگہ دے اتے تہانوں جیہڑا نا پانی نظر آ رہیا ہوندا۔ ایدھر پانی آ رہیا۔ ایہہ ہن پانی جیہڑا ہیگا کسے چشمے دا ہی آ رہیا ہونا۔ ایہہ سامنے سفیدے دے درخت تسی ویکھ سکدے ہو۔ بہت ہی خوبصورت باغ ہیگا وے تے ہر قسم دی سہولت اویلیبل ہے۔ رات رہن واسطے، فیملی دے نال، بچیاں دے نال، بہت ہی خوبصورت نظارے۔ اک تے پہاڑاں دے دامن دے وچ ہیگا وے، سائیڈاں تے گھنا جنگل ہے تے باغ دی کیا ہی بات ہے۔ ہر قسم دا پھل، ہر قسم دے پھل دا درخت تہانوں ایتھے ملے گا۔ ہر قسم دے پھل، بوٹے، جیہنوں صحیح کہندے نیں نا، واقعی باغ ہیگا وے۔ ہر چیز دا بوٹا ایہناں نے اس باغ دے وچ لایا ہویا۔ کئی ایسی چیزاں ہیگیاں نیں جنہاں دے ناں میں پہلی واری پڑھ رہیا، میں زندگی چ نہیں پڑھے۔ تے ویڈیو اگر تہانوں اچھی لگی ہے تے ویڈیو نوں لائک کر دیو، نہ چاہندے ہوئے وی اک واری لائک کر دیو تے دوستاں نال شیئر کر دیو۔ تے چینل تے نویں آئے ہو تے چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کرو تاکہ مزید ویڈیوز اچھی اچھی تہاڈے سامنے لے کے آندا رہواں۔ تے ملدے ہاں کسے نویں جگہ دے اتے نویں ویڈیو دے نال۔ اودوں تک مینوں دیو شجاعت اعوان نوں اجازت۔ جیوندے وسدے رہو، اپنا بہت زیادہ ڈھیر سارا خیال رکھو۔ اللہ نگہبان۔